تسی جناب جاؤ، اپنی دنیا دے وچ مگن تے خوش رہو اپنے خاندان دے وچ، تے ایس دل دے وچوں ساڈے واسطے کوئی دعا ضرور کڈھیں کہ ساڈا ہور کجھ نہیں تے یوٹیوب چینل جیہڑا نا لوک سبسکرائب ضرور کرن تے تیری وجہ دے اتوں جا کے تے ساڈا جناب چینل گرو کرے۔ ٹھیک ہے جی۔ نا اوہ کیہڑی چیز پائی ہوئی ہے؟ ایہہ جناب اوہ بگلا ہے۔ ایہہ دیکھ سکدے ہو بالکل قریب توں۔ اوہ ہو ہو، اڈ گیا، اڈ گیا۔ اسی ایہنوں تنگ نہیں کرنا، قابل بنانا ہے۔ استاد جی، ایہہ چھپڑ دے وچوں ایدھروں جیہڑا جے نا، ایہہ وچارا پریشان سی، ایہدے کول چلیا نہیں جان ڈیا دا۔ تے ایہنوں کی کرو گے ہن؟ کیہڑا ایسا فارمولا جیہڑا نا لاؤ گے؟ ایہنوں الٹا کر، منہ چ پانی کڈھ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ جی کہن ڈئے نیں الٹا کر کے نا ایہدے منہ چوں پہلاں پانی کڈھو۔ ایہہ ویکھو جی، ایہہ پانی جیہڑا نا کڈھیا جان ڈیا۔ کیا بات۔ ایہہ کی پھسایا بھلا؟ کپڑا پھس گیا۔ کس طرح پھسایا ہوئے گا ایہنے؟ کچھ میں مچھی پھڑن لگا ہاں کوڑے توں۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ کو سلام ہو۔ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ تہانوں دکھان لگا جی بڑی زبردست اک چیز۔ بگلا جیہڑا ہے منہ دے وچ کجھ پا کے تے جا رہیا پرلی سائیڈ نوں، تے اوہدے کول زیادہ دوڑیا وی نہیں جان ڈیا دا۔ تے اوہدے قریب جانے آں تے دیکھنے اوہنے منہ دے وچ جیہڑی ہے نا اوہ کیہڑی چیز پائی ہوئی ہے۔ ایہہ جناب اوہ بگلا ہے۔ ایہہ دیکھ سکدے ہو بالکل قریب توں۔ اوہ ہو ہو، اڈ گیا، اڈ گیا۔ اسی ایہنوں تنگ نہیں کرنا، لیکن پتہ نہیں کیہڑی چیز ایہنے اپنے منہ دے وچ جیہڑی ہے اوہ پائی ہے۔ اوہ گل سن، ایہہ گل سن۔ ایہہ جناب، ادھر آؤ۔ اڈ گیا، اڈ گیا، اڈ گیا، اڈ گیا۔ ادھر آ، ادھر آ۔ او ادھر آ میرے کول۔ آ تینوں لاڈ کراں، تینوں پیار کراں۔ ادھر آ۔ ایہہ ویکھو جی، بالکل اوہدے اوپر کیمرہ ہے تے وچارا ہف تھک گیا ہے۔ ایہہ جی ایہنوں بڑے آرام دے نال نا اسی پھڑاں گے تے ایہنوں اپنا ریسکیو کراں گے تے ایہنوں تازہ دم کر کے تے ایہنوں اڈاواں گے اسی۔ ایس قدر دور ہے کہ اوہنوں خطرہ ہے کہ مینوں کتے پھڑ کے تے مار نہ دین، لیکن اسی اوہنوں ریسکیو کر کے تے اوہنوں کتے سیف جگہ تے جیہڑا نا اوہ اسی پہنچانا چاہنے آں۔ اوہ جھاڑیاں دے نیچے جیہڑا نا اودھر جا کے تے وڑ گیا۔ ایہہ دیکھ سکدے ہو جی، ایہہ وچارا بڑا ہی پریشان پرندہ سی تے ایہدے منہ دے وچ جیہڑی نا کوئی چیز پھسی ہے، جیہدی وجہ توں اوہدے واسطے جیہڑا سی نا کوئی چیز کھانی پینی یا اس توں علاوہ اوہنوں اتارنا جیہڑا ہے نا بڑا مشکل ہے۔ تے اسی ایہدے منہ دے اپروں جیہڑے نا ایہہ اتارن دی کوشش کرنے آں، کیونکہ میں اس ویلے کلا واں۔ او میرے پچھے جیہڑے نا، او جناب آ رہے نیں زاہد تے طاہر، تے اوہناں نوں کہنے آں جی ایہنوں جیہڑا ہے نا صاف کرو تے نال ایہدے منہ دے اپر جیہڑا نا کپڑا لپیٹیا ہویا اوہنوں اتارو۔ او جلدی آؤ، جلدی۔ او آ رہے نیں جی۔ او پچھے اپنا طاہر، ایہہ زاہد جیہڑا نا ایہہ آن ڈیا موٹر سائیکل دے اپر، تے ایہدی مدد لینے آں۔ ایہہ یار میں پھڑ کے لیاندا ای اوتھوں ایہہ پرندہ بگلا، تے ایہہ جیہڑا سی نا ایہہ کافی پریشان ہو گیا سی۔ ایہدے منہ دے اگے کپڑا جیہڑا نا ایہہ پھس گیا وے، تے ایہنوں ہن خشک کرنے جا کے ڈیرے دے اتے۔ تے اوتھے کون کون سی؟ مجاہد تے طیب۔ مجاہد تے طیب۔ چلو جی ڈیرے تے چلنے آں، ڈیرے تے جا کے نا ایہہ وچارے نوں صحیح طریقے دے نال خشک کرنے آں تے فیر ایہنوں ایہدیاں بہاراں دی طرف جیہڑا نا لٹا دینے آں۔ تے کتھے چلا ایں؟ ایہہ بل دین۔ سانوں نہیں نا دتا؟ او شامیں دیاں گے۔ چلو جی ٹھیک ہے، ٹھیک ہے جی، چلو جی۔ ایہہ جی طیب نوں میں پھڑکا دتا ہے۔ تے ایہہ بچہ جیہڑا نا بڑا ایکسپرٹ اے پرندیاں دا، پرندیاں نوں بڑی بڑی دیکھ بھال کردا اے، کیونکہ ایہنے مرغیاں وی رکھیاں نیں، کبوتر وی رکھے نیں، تے ایہنوں پتہ کہ ایہنوں کس طریقے دے نال جیہڑا اے نا، ایہنوں جناب اڈن دے قابل بنانا اے۔ استاد جی، ایہہ چھپڑ دے وچوں ایدھروں جیہڑا جے نا، ایہہ وچارا پریشان سی، ایہدے کول چلیا نہیں جان ڈیا دا۔ تے ایہنوں کی کرو گے ہن؟ کیہڑا ایسا فارمولا جیہڑا نا لاؤ گے؟ ایہنوں الٹا کر، منہ چ پانی کڈھ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ جی کہن ڈئے نیں الٹا کر کے نا ایہدے منہ چوں پہلاں پانی کڈھو۔ ایہہ ویکھو جی، ایہہ پانی جیہڑا نا کڈھیا جان ڈیا۔ کیا بات۔ ایہہ کی پھسایا بھلا؟ کپڑا پھس گیا۔ کس طرح پھسایا ہوئے گا ایہنے؟ کچھ مچھی پھڑن لگا ہویا، کوڑے دے اُتے بیٹھا ہویا۔ ہاں، ہاں، بالکل، بالکل، مچھیاں پھڑن ڈیا سی تے ایہدے منہ دے وچ آ گیا کپڑا۔ اتارو یار ایہہ کپڑا فٹافٹ۔ ویری گڈ جی۔ ایہہ ویکھو جی، بچے ماشاءاللہ کنے ماہر نیں، کنے ماسٹر نیں۔ کہن ڈئے نیں کہ مچھی جیہڑی اے نا، اوہ پھڑن ڈیا سی تے ایہدے منہ تے کپڑا آ گیا۔ لؤ جی، ایہہ اتار دتا اے۔ تے کپڑا لے کے آ سکا۔ لؤ جی، ہن سکا کپڑے دی مدد دے نال نا ایہدے پر جیہڑے نیں، اوہ کرن دے خشک، تے اس توں بعد جی ایہنوں روانہ کر دتا جائے گا ایہدی اپنی جیہڑی دنیا اوہدے اندر۔ ویری گڈ جی۔ ایہہ جے جناب صلہ رحمی، ایہہ جے جناب پرندیاں دے نال پیار، محبت، شفقت، جیہدی زندہ مثال تسی ایہہ بچے دیکھ سکدے او۔ کیا بات اے جناب، دل خوش کر دتا۔ جدوں میں لے کے آیا ساں نا، تے وچارا بالکل مایوس سی ایہہ، تے لبڑیا سی، پر بہت زیادہ گلے ہن، اڈن دے چلن دے قابل نہیں سی اے۔ تسی ویکھن ڈئے او ویڈیو دے وچ کہ کس طرح وچارا پریشان سی۔ تے ایہہ کہہ لو کہ اللہ نے سانوں اک وسیلہ بنا کے نا ایہدے تک بھیج دتا، تے اسی وسیلہ بنے۔ تے ایہہ جناب بالکل ٹھیک ہو گیا، کیونکہ چھوٹا جیہا بچہ اے، کوئی بڑا وڈا جیہڑا اے نا، ایہہ بگلا نہیں جیہڑا آپی پرواز کر سکے۔ ایہنوں مدد دی ضرورت سی تے رب نے بھیجیا، اسی نہیں آئے۔ اوہ مالک نے بھیجیا کہ جاؤ تے ایہنوں جا کے تے آ گیا جی جناب، آ گیا جی، ماشاءاللہ جی۔ ایہہ ویکھ لو جناب، کس طرح ماشاءاللہ جیہڑا نا ایہنے دوڑنا شروع کر دتا اے۔ ایہہ دیکھ سکدے او، ماشاءاللہ تگڑا شیر بن گیا جناب۔ تے کوئی پریشان نہیں ایس ویلے۔ ہاں بھئی، خوش اے ساڈے توں؟ دس، دس، ساڈے نال کوئی ناراض تے نہیں؟ تے تسی جناب جاؤ، اپنی دنیا دے وچ مگن تے خوش رہو اپنے خاندان دے وچ۔ تے ایس دل دے وچوں ساڈے واسطے کوئی دعا ضرور کڈھیں کہ ساڈا ہور کچھ نہیں تے یوٹیوب چینل جیہڑا نا لوک سبسکرائب ضرور کرن تے تیری وجہ دے اتوں جا کے تے ساڈا جناب چینل گرو کرے۔ ٹھیک اے جی۔ لؤ جی، اسی ایہنوں ہن چھڈ داں گے تے ایہہ تر جائے گا جناب۔ چل بھئی، چل۔ او تر جا، تر جا، چھڈ دے۔ آ گیا جناب۔ چلو جی، بائے۔ لؤ جی، ایہدے نال ای میری اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں اک لائک کر دینا تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔